الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى هو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آله وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين حمد و صلاۃ بعد حضور علیہ الصلوۃ والسلام دا سفر معراج دا ذکر پاک جاری ہے۔ قربان جائیے حضور علیہ الصلوۃ والسلام دی اس معجزہ معراج تو جس کے اندر حضور علیہ الصلوۃ والسلام نے انبیاء و رسول دے نال ملاقاتاں کیتیاں، انبیاء و رسول نوں دیدار کرائے، اور جس دے وچ اللہ پاک نے اپنے محبوب دا ادب دسیا کہ میرے محبوب دا ادب جس نے بھی کر لیا اس نے مقام پا لیا۔ تو اسی واقعی جبریل امین عاشق رسول فخر الدین سیالوی رحمۃ اللہ علیہ آپ فرماتے ہیں کہ باب جبریل کے پہلو میں ذرا دھیرے سے فخر کہتے ہوئے جبریل کو پایا گیا، اپنی پلکوں سے دریا پہ دست
بے شک اللہ پاک نے سارے انبیاء کو شانہ عطا کی دیا، جس طرح کے خالق کائنات قرآن پاک میں فرماتے ہیں کہ تلک الرسل فضلنا بعضهم علی بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات۔ سارے انبیاء رسولوں درجے بدرجے شانہ عطا کی دیا۔ معراج دی رات تمام انبیاء اور رسول نے جدوں مسجد اقصیٰ دے وچ حضور علیہ الصلوۃ والسلام دیاں زیارتاں کیتیاں، حضور علیہ الصلوۃ والسلام دے دیدار کیتے، تمام انبیاء اور رسول نے حضور علیہ الصلوۃ والسلام دا مسجد اقصیٰ دے وچ مقام ویکھیا، شان ویکھی، خطاب سنیا۔ سارے انبیاء و رسول حضرت آدم علیہ نبینا علیہ السلام دی بارگاہ دے وچ عرض کردے نے کہ اے آدم، تسی رب دے محبوب دا دیدار بھی کیتا، خطاب بھی سنیا، اس دا نتیجہ تے کوئی کڈ کے سانوں دیو۔ حضرت آدم علیہ نبینا علیہ السلام انبیاء اور رسول فرماتے ہیں کہ یوں تو سارے نبی محترم ہیں، مگر سرور انبیاء تیری کیا باتیں، والی کل جہاں ایک تیری ذات، اے حبیب خدا تیری کیا بات، روح کون مقام پہ نکھارا گیا، روح انسانیت پہ قرارا گیا، مرحبا مرحبا ہر کسی نے کہا، آمد مصطفیٰ تیری کیا بات۔ قربان جاوے حضور علیہ السلام دی معراج پاک ویکھن او سب تو افضل، پر کدوں اسی اس مردے پتھر لالا دے با نہیں وکے دے، تے پھل کنڈیاں نال نہیں تر دے، جو اسرار حضور تے کھلے وہ ہر ایک تے نہیں کھل دے، عالم اسرا عرشاں دی سیر کرے، تے اسی وچ گلیاں دے رل دے۔ اللہ پاک نے انبیاء اور رسولوں شان عطا کیتیاں، انبیاء اور رسولوں بڑے بڑے مرتبے مقامات عطا کیتے، لیکن انبیاء اور رسول کوئی ایک بستی دا نبی ہویا، کوئی دو چار، لیکن ساڈا نبی کل عالم دا نبی ہے۔ کوئی آیا
دو چار ملکاں دا حاکم ساڈے نبی دی کل جگ تے شاہی ہے۔ کوئی دور تے کوئی چوتھے فلک تے ساڑے کملی والے دی کل جگ تے شاہی ہے۔ قربان جائیے کملی والے آقا آپ آسمانہ دے سفر شروع کر دینے، آپ پہلے آسمان دے مناظر، آپ دوسرے آسمان دے مناظر، آپ تیسرے آسمان دے مناظر، آپ سارے آسمانہ دی میراج، سارے آسمانہ میراج کراندیاں ہویاں، سارے آسمانہ دے مناظر ویکھدیاں ہویاں، طے کردیاں ہویاں، آخر کار سدرۃ المنتہا تے حضور علیہ السلام آپ پہنچ دے نہیں۔ جدوں سدرۃ المنتہا دے مناظر سدرۃ المنتہا نو معراج کرا کے حضور علیہ السلام سدرۃ المنتہا تو اگے آپ دی تشریف آوری ہوندی ہے تے اتھے جا کے جبریل امین جڑے نے وہ عرض پہ کردے نے کہ آقا میرا تے ہوں اتھے تنی قیام اس تو اگے تے ہوں میں نہیں جا سکتا۔ حضور علیہ السلام نے فرمایا اے جبریل سدرۃ المنتہا تے تیری انتہا ہو گئی ہے، سن لے اس تو اگے میری ہوں ابتدا پئی ہوندی ہے۔ تے سرور نے فرمایا اس نو جے تو ساتھی میرا چل اگیرے نال اساڈے کیوں کر بیٹھیوں ڈیرا۔ کیتی عرض جبریل حضرت کون اسی بیچارے جے اقبال اگرے ہواں سڑ جان دے برسارے۔ جبریل نے اتھے دست بستہ حضور علیہ السلام دی بارگاہ دے وچ عرض پہ کر دینے کہ آقا اتھے ہی میری ہوں انتہا وے، اس تو اگے میں تے ہوں ایک وار بھی نہیں ہو سکتا۔ اگر ایک وار بھی اگے جانا وا اللہ پاک دے انوار و تجلیات میرے پرانوں راکھ کر دیون۔ محمد دے قدماں چ سر نوں جھکا کے عرض کیتی جبریل سدرات جا کے میں اگے ایک پیر نہیں جا سکتا، آقا میرا آخری مقام آ گیا۔ کہا جبریل نے سدرات لکے یہاں تک میری رسائے، اگے میں نہیں جا سکتا، نہیں جائیں کتنی منزلیں ہیں
خدا جانے مصطفیٰ جانے۔ حضور علیہ السلام نے جبریل امین نو فرمایا کہ اے جبریل اتھے تیری انتہا ہو گئی ہے کہ محمد مصطفیٰ دی اس تو اگے حالت ہوں پئی ہوندی ابتدا بھی۔ جبریل تو تے بڑے ناز کردہ سی، انبیاء رسولوں بھی اے دستہ ہوندا سی کہ میں اتھوں تک جا سکتا ہوں جتھوں تک کوئی جا سکتا نہیں، جتھوں تک انبیاء رسول بھی جا سکتے نہیں، میں تے اتھوں تک جا سکتا ہوں۔ حضور علیہ السلام نے فرمایا اے جبریل تو تے میرے دادا سیدنا ابراہیم اللہ نبی علیہ السلام نے عرض کیتا سی جدوں نمرود دی جلائی ہوئی اگ دے وچ آپ جان لگے سن کہ اس وقت تو جا کے عرض کیتا سی کہ اے رب دے پیارے خلیل میں اتھوں تک جا سکتا ہاں جتھوں تک کوئی جا سکتا نہیں، کوئی حاجت ہوئے تے مینوں دسو میں رب دی بارگاہ وچ پیش کر دینا۔ حضور علیہ السلام نے فرمایا کہ اے جبریل تیرا ادھار اج میں او ادھار بھی لا چڑیا ہوں۔ اے جبریل اج سن لے جتھوں تک تو بھی نہیں جا سکتا اتھوں تک میں جا سکتا ہوں۔ تیرا کوئی پیغام ہوئے تیری کوئی حاجت ہوئے تے دس دے، میں اتھوں تک چلی آنا جتھے تک تم بھی نہیں جا سکتا۔ میں تے خدا دی بارگاہ دے وچ بھی چلے آواں، خدا دی بارگاہ دے وچ بھی تیری کوئی حاجت ہوئے تے دس دے، تیری حاجت میں اتھے پیش کر دیواں۔ جبریل امین نے عرض کی تھی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں کتھے تے آپ دیاں شاناں تے آپ دے مقامات کتھے، میری تا کی مجال ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میری ایک عرض ہے کہ جدوں رب دی بارگاہ دے وچ آپ تشریف فرما دیدار خداوندی کر لو، رب دے نال آمنے سامنے بیٹھ کے جدوں گفتگو ہو جاوے تے اس تو بعد آقا رب دی بارگاہ دے وچ میری ایک عرض ہے او پیش کر دینا کہ اللہ پاک دی بارگاہ دے وچ مینوں اجازت لے کے دے دینا۔ بروز قیامت پل صراط ہر ایک دا گزر ہونا بھی۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میری ایک خواہش ہے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدوں آپ دی امت پل صراط تو گزرن دا وقت ہوئے مینوں اجازت مل جائے تاکہ میں اتھے اپنے پرانوں
پل صراط کے بچھا دیواں اور آپ دی امت جیڑی ہے وہ سلامتی کے نال گزر جاوے۔ حضور علیہ السلام نے فرمایا جبریل ٹھیک ہے، تیرا ایک سوال، تیری اے حاجت رب دی بارگاہ دے وچ اے پیش کر دیتی جائے گی۔ حضور علیہ السلام آپ سدرہ تو بھی اگے تشریف لے جاندے نے۔ رب تعالیٰ دی انوار و تجلیات حضور علیہ السلام آپ تمام مناظر دیکھتے ہوئے رب دی بارگاہ دے وچوں آوازاں پہ آدیاں نے کہ سنیا اور قریب آ جاؤ، اور قریب آ جاؤ، قربان جائیے۔ حضرت موسیٰ علیہ السلام جنہاں نے بڑا ناز سی کہ اللہ پاک نے مینوں بڑا مقام تے بڑا رتبہ تے بڑیاں شانہ عطا کیتیاں نے، تے رب دے نال حضرت موسیٰ علیہ السلام ہم کلام ہو گئے نے بغیر جبریل تو، تے جدوں اللہ پاک دے نال گفتگو کردے نے ہم کلام ہوندے نے۔ قربان جائیے اس خالق کائنات دے کلام دے اندر کتنی مٹھاس ہوئے گی، کتنی شیریں ہوئے گی، تے جدوں حضرت موسیٰ علیہ السلام او مٹھاس، او جشن، او سرور حاصل کردے نے، تے آخرکار حضرت موسیٰ علیہ السلام رب دی بارگاہ دے وچ بے اختیار عرض کرن لگے کہ اے بار الہ، جدوں میں تیری بارگاہ دے وچ ہم کلام ہونا بڑا سرور آندا ہے، تے مولا کدی مینوں اپنا دیدار کرا دیندا۔ اللہ پاک نے فرمایا کہ اے موسیٰ لن ترانی، تو میرا دیدار نہیں کر سکتا۔ حضرت موسیٰ علیہ السلام نے عرض کی تھی کہ اے بار الہ اے تے ٹھیک ہے کہ میں تے تیرا دیدار نہیں کر سکتا، اسی واقعی تے عرض کیا کرنا نا کہ مولا تو اپنا دیدار کرا دے۔ تک اتھے حضرت موسیٰ علیہ السلام رب تعالیٰ نے فرمایا سی کہ اے موسیٰ نہ تو دیکھے نہ چشمِ فلک دیکھے، اگر دیکھے تو صرف اور صرف محمد مصطفیٰ دیکھے۔ لیکن اگر رب تعالیٰ نے اپنی تجلیات، اپنی جلویاں دا معمولی پرتو تو کوتور پہاڑ تے جدوں کیتا تے حضرت موسیٰ علیہ السلام رب تعالیٰ دا او معمولی جلوہ پہاڑ تے ویکھیا تے برداشت نہ کر سکے، رب دے معمولی انوار و تجلیات نو برداشت نہ کر سکے، آپ اٹھے ہی بے ہوش ہو گئے۔ تے قربان جائے ساڈے نبی لجپال سدرۃ المنتہا جتھے جبریل دی بھی انتہا ہو گئی، اس تو بھی اگے ساڑے نبی لجپال تشریف لے کے جاندے پہنے اور رب دی طرفوں آواز پہ آندی ہے کہ سونا اور قریب آ جا، اور قریب آ جا۔ آخر رب دی بارگاہ دے وچ حضور علیہ السلام اتنا نیڑے قرب ملیا کہ رب تعالیٰ فرما دے نے
کہ ثم دنا فتدلا فکان قاب قوسین او ادنا، جویں کمال دا فاصلہ آپ بالکل رب دی بارگاہ وچ آپ قریب ہو گئے۔ اور حضور علیہ السلام فرماتے نے رأیت ربی فی احسن صورہ، میں رب تعالیٰ دا دیدار اپنیاں مبارک اکھاں دے نال کیتا۔ قربان جاجے ساڈے نبی لجپال دیاں شانہ تے طاقت کسے نبی نے رب دا دیدار نہ کیتا۔ باقی انبیاء اور رسول معراج ہوئے رب تعالیٰ دے انوار و تجلیات دے، رب تعالیٰ دے جلویاں دے، لیکن ساڈا نبی رب تعالیٰ دا اپنیاں اکھاں دے نال کول بیٹھ کے جلوہ کر کے آیا۔ راز و نیاز دیاں گلاں ہوئیاں۔ حضور علیہ السلام رب دی بارگاہ وچ تحفہ عاجزی دا پیش کرتے ہیں۔ رب تعالیٰ حضور علیہ السلام نو اپنے تحائف اور حضور علیہ السلام دی امت دے واسطے اللہ پاک تحفے عطا کرتے ہیں۔ مختصر کہ آخر جدوں حضور علیہ السلام آپ واپس تشریف لے کے آندے نے تے حضرت موسیٰ علیہ السلام دے نال ملاقات ہوندی ہے۔ حضرت موسیٰ علیہ السلام حضور علیہ السلام دا دیدار کرتے ہیں۔ دیدار اس حسن و جمال دا کہ جڑا حسن و جمال رب دا دیدار کر کے آیا، او جلوے حضرت موسیٰ علیہ السلام پہ ویکھدے نے تے عرض پہ کردے نے کہ یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم، اللہ پاک نے آپ نے امت دے واسطے کیڑا تحفہ عطا کیتا۔ بڑے تحفے ملے تے حضور علیہ السلام نے فرمایا کہ اللہ پاک نے امت دے واسطے 50 نمازاں کا تحفہ عطا کیتا۔ حضرت موسیٰ علیہ السلام حضور علیہ السلام کی بارگاہ میں عرض کرتے ہیں کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں پہلیاں امتاں نوں بھی ویکھیا، انہاں دیاں طاقتاں نوں ویکھیا، اپنی امت دے حال بھی ویکھے تے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، امت بڑی کمزور ہے، آپ اپنی امت تے کرم نوازی فرما دو۔ اللہ پاک کی بارگاہ میں جا کے اے عرض کر دیو کہ مولا امت کمزور ہے، کچھ کرم نوازی فرما دو۔ حضور علیہ السلام حضرت موسیٰ علیہ السلام دی سفارش دی واپس اللہ پاک دی بارگاہ وچ نمازاں دا امت دے واسطے سوال کر دینے کہ مولا کچھ کمی ہو جائے۔ اللہ پاک نے فرمایا کہ معبود 5 نمازاں گھٹ کر دینے ہیں۔ 45 نمازاں لے کے حضرت موسیٰ علیہ السلام کے کل سالہ نبی آیا۔ حضرت موسیٰ علیہ السلام عرض کر دینے کہ یا نبی اللہ، امت کمزور ہے،
گٹ کرا دیو قربان جائیے ساڈے نبی لجپال واپس رب دی بارگاہ دے وچ جاندے نے کہ مولا امت کمزور ہے پنج نمازاں گٹ پئیاں ہوندیاں نے رب تعالیٰ نو بھی پتہ سی تے رب دے پتہ سی کہ آخر گٹ ہو جانیاں نے کہ پہلے ہی رب تعالیٰ پنج عطا کر دیں لیکن اتھے رات دی گل سی کہ حضرت موسیٰ علیہ السلام دا بھی رب تعالیٰ نے کم بنانا سی جنہیں عرض کرتے سن کہ مولا اپنا دیدار کرا دے تے رب تعالیٰ نے حضرت موسیٰ علیہ السلام دا بھی وہ کم بنانا سی بار بار حضور علیہ السلام رب دی بارگاہ میں جاندے نے رب تعالیٰ دا دیدار کرتے ہیں تے حضرت موسیٰ علیہ السلام دے کول پہ جاندے نے تکنا اکھیاں نے دلی پر تکیا اسا کو اکھیاں تک نہیں تو ملیوں کے ساجن ملے تے ہم آسا لگی پئیاں حضرت موسیٰ علیہ السلام بار بار حضور علیہ السلام کا دیدار پہ کرتے ہیں پنج نماز رہ گئی حضرت موسیٰ علیہ السلام وقت بھی حالے تک سادے کے طرف پہ کرتے ہیں کہ رب دے محبوب ایک پھیرا ہو لاگے جیڑے واسطہ نہیں منگے انہاں دے واسطے تے چاہیدا سی کہ وہ 50 نمازاں پڑھ گئے کیونکہ نمازاں کے 50 بنیاں 5 کے حضور حضرت موسیٰ علیہ السلام کے واسطے وسیلہ کے نال ملیاں جڑے واسطے کو نہیں مندے وہ تے 50 پڑھ گئے تے یا اپنا عقیدہ تبدیل کر دیں واسطے نو من لے آخر 5 نمازاں حضور علیہ السلام نے فرمایا کہ میرا سی رب تعالیٰ نے فرمایا کہ اے معبود اگر کسی راضی ہو کہ تمہارے دل مبارک میں یہ خیال ہوئے گا میری امت 50 نمازاں پڑھنی تے ثواب بھی انہوں 50 کا ملنا سی کہ اے معبود من جاء بالحسنۃ فلہ عشر امثالها اے معبود بے شک آپ کی امت جڑی نمازاں کی 5 پڑھے گی لیکن ثواب انہوں 50 نمازاں دا ملے گا قربان جائیے آخرکار پتہ چلیا سارے انبیاء اور رسول دیاں شانہ کہ بار بار رب کا دیدار پہ کرتے ہیں کہ بار بار وہ مقدس چہرہ حضرت موسیٰ علیہ السلام کی پہ دیکھتے ہیں تمام انبیاء اور رسول ایک تسلیم پہ کرتے ہیں کہ عرفات اعلیٰ شانہ جڑیاں نہیں او آمنہ کے لاب دیاں نہیں رب دے محبوب دیاں تو حضرت موسیٰ علیہ السلام نے بھی دسیا کہ رب دے محبوبہ عرفات اعلیٰ شانہ جڑیاں نے منصاریاں نے کہ اسی واتے ہر کوئی تصریف پیا کر دالے تی بے بسم اللہ
پسارا ہوں میں قربان ہونا جیبا ہوں جنہ ملیا نبی پیارا سارے نبی لجپال آقا دی معراج کہ اور رب تک پہنچے ساری معراج نماز وچ تے اس بات خیال کرنا کہ جیڑا نبی ساری زندگی اپنی امت نو نہیں بھلیا امت دی خاطر دعاواں کردا رہ گیا وے خوش نصیب امت انبیاء اور رسول دی دعاواں کردے رہ کے مولا تیرا محبوب دی شان دی عرفہ آلہ جڑی اپنی محبوب امت عطا کی دیا امت جڑی ہے اس دی شان بھی ساریا امتاں نالوں عرفہ تے آلہ کدی سان بھی اپنی محبوب دی امت دے وچ کر دیندا حضور علیہ السلام نے فرمایا بے شک میری امت جڑی ہے ساری امتاں تو بعد وچ آئی ہے لیکن جنت دے وچ ساری امتاں تو پہلے جنت دے وچ جائے گی اللہ پاک دی بارگاہ وچ جب حضور علیہ السلام نے جبریل امین کا سوال پیش کیتا اللہ پاک نے فرمایا اے محبوب جیڑا تینوں منن والا ہوے گا جیڑا تیرے نال پیار کرن والا ہوے گا جیڑا تیری اطاعت کرن والا ہوے گا جبریل امین نو اجازت مل گئی پل صراط دے اُتے اپنا پر بچھا دے بروز قیامت محبوب جیڑا جیڑا تیرا امتی ہوے گا تیرے نال پیار رکھن والا تیرے نال محبت کرن والا تیری اطاعت کرن والا بروز قیامت جبریل امین پل صراط دے اُتے اپنا پر بچھا دیں گے آپ دی امت سلامتی دے نال گزر جائے گی اسی وقت اعلیٰ حضرت فرماتے ہیں رضا پل سے اب واجب کرتے گزری ہے رب سلم صدا محمد رضا پل سے اب واجب کرتے گزری ہے صدا رب سلم امتی امتی جبریل امین پر نشانے ہوں گے حضور علیہ السلام دا خوش نصیب امتی سلامتی دے نال چلا جائے گا اس وقت سجی کھبے اج کل بڑیاں سانو آواز آن گیا لیکن رب نو بھی نہ بھولو رب دے رسول نو نہ بھولو رب تعالیٰ دا فرمان ہے جڑا میرے محبوب دے نال پیار کر لوے گا جڑا میرے محبوب دی اطاعت کر لوے گا رب تعالیٰ دا وہی پیارا بن جائے گا رب تعالیٰ اس دے نال خود پیار کرے گا
دعا ہے کہ اللہ تبارک تعالیٰ سب حضور علیہ السلام دا پیار حضور علیہ السلام کی محبت نصیب فرمائے آمین واخر دعوانا ان الحمد للہ رب العالمین حضرات